حضرت لقمان دی تقریر آئی تے اپنے پوتر کو بیٹھا دیں اللہ دے اسارش تو دے دے آسے تے ساکو لقمان دے بول پسند آئے اسا انہاں دے بولا کو قرآن چا بنائے تاکہ دین پورا لے پڑھ کے بھی اپنے بالیں کو یا تقریر سمجھیں دے راویل اپنے بالیں دی یا تربیت کریں دے راویل یا اللہ کیڑی تربیت ہے میرے ایک ذرا وقت کہنی تیڑا وقت بھی ضائع نہیں کرنا چاہتا تے کو قرآن دسنا چاہتا اللہ دا بندہ حضرت لقمان اپنے پتر کو بیٹھا دے اللہ قرآن چاہ دے وَإِذْ قَالَ لُقْمَانُ جڑے ویلے آکھیا ہاں حضرت لقمان نے لبنے ہی اپنے پتر کو وَهُوَ يَعِظُهُ اوہلے جڑے ویلے نصیحت پیا کرنا اپنے پتر کو نصیحت پیا کرنا تے آکھیا کیا ہے پہلی جڑی نصیحت ہے حضرت لقمان دی یا بنیا اے میرا پتر اے میرا پتر اے میرا پتر حضرت لقمان دی نصیحت ہو پترے والے ہو دھیری والے ہو اولادیں والے ہو صرف اولاد جنن کمال نہیں اولاد دی تربیت کرن اصل کمال ہے اصل خزانہ اولاد دی تربیت ہے اولادی میں سمجھو تیرے اخلاق دی پہچان دا ذریعہ ہے تیری اولاد تیری مٹھاس دی پہچان دا ذریعہ ہے تیری اولاد تیرے پھرم دی پہچان دا ذریعہ ہے تے جا تو سے ہوئے تیری اولاد ہو سی درختیں دا پتہ لگ دے پھلیں کے پھل چنگے ہوئے تے درخت بھی چنگے ہوئے استادیں دا پتہ لگ دے شاگردیں کے شاگرد چنگے ہوئے تے استاد بھی چنگے ہوئے پیو ماں دا پتہ لگ دے اولادیں کے اولاد چنگی ہوئے تے پیو ماں بھی چنگے ہوئے اولاد تے زور لا اولاد تے زور لا اولاد ولی اللہ بنا اولاد ولی اللہ بنا اولاد نبی دے یاران دا غلام بنا اولاد کو اللہ دی توحید دا لمبردار بنا اولاد کو اپنے پیغمبر دی سنت دا تابدار بنا اولاد کو حضرت امیر معاویہ دا تعارف کرا اولاد کو خلفاء اربعہ دا تعارف کرا یہ خزانہ ہے یہ تیرا بینک بیلنس ہے تیری دنیا بھی کھری ہے تے آخرت بھی کھری ہے اللہ دے ایسا دے دے پیاس ہے حضرت لقمان اپنے پتر کو سدی بیٹھا تے بیٹھا دا یا بنیا اے میرا بیٹا میری نصیحت سن لا تشرک باللہ اے میرا پترا میں ابے دی پہلی نصیحت ہے اللہ نال شرک نہیں کرنا کتنی وڈی بات ہے لا تشرک باللہ اوہ پترا اللہ نال شرک نہ کریں جے میں لقمان دا پتر ہی تھا اللہ دی قسم قرآن میرے ہاتھے سے چوکھے اساں اپنے بالیں کو کریں گھر بلہا کے پتھاری تے آکھیا ہوئے اساں بھی شرک نہ کرو اساں کنی تربیت کیتی ہوئے اساں کنی تعلیم دیتی ہوئے انہیں کہے نا کہیں کوئی بات سمجھ نہیں آتی سکو اساں جو ہی سمجھائیں مندے سمجھائیں فضیت نہ سمجھائیں یہ دیکھیں قرآن میرے سامنے حضرت لقمان آدھن شرک نہ کیتا اللہ دے میں کوئی گال وڈی پسند نہیں کیا خیال ہے کہیں کو آکھنا ہوئے اللہ دا شریک نہ کرے شرک نہ کیتا پوترا کی ابا خیر تے کیوں حضرت لقمان آدھن ان الشرک لظلم عظیم شرک وڈا ظلم ہے ظلم دا مانا ہوندے اندھارا شرک وڈا ظلم ہے خیال کر شرک نہ کری میرا پتر میرے لگے شرک بھی نہیں کرنا شرک دا مطلب ہوندے اللہ دی ذات نال اللہ دے بندے کو رلا لیونا شرک دا مطلب ہوندے اللہ دیاں صفتاں چاہ کے غیریں چپا لیونا شرک دا مطلب ہوندے اے غوث اعظم میرے اللہ دی صفت ہے تے بندہ کے فلانی مخلوق غوث اعظم ہے اے شرک ہے داتا میرے اللہ دی صفت ہے میں اقالی ہجویری داتا ہے اے اللہ نال شرک ہے مشکل کشا ہون اللہ دی صفت ہے میں آقا حضرت مولا علی مشکل کشا ہے فلانا بزرگ مشکل کشا ہے اے اللہ نال شرک ہے اولادا دیونا میں اللہ پاک دی صفت ہے میں آقا فلانے دربار تے فلانے مزار تے فلانے بزرگ دا ایک چکر چلا اللہ اولاداں دے دے سی یا نوراتاں ٹکائیا اللہ اولاداں دے دے سی شرک نہیں کرنا یہ فلسفائی بھی رازی بھی سونے دے برابر تے کو نقطہ پیا دینا گانڈ بد کے ونج متا میں زندگی دا آخری واز کرنا بیٹھا ہوں ہو سکدے ول نصیب ہی نہ ہوئے
قرآن نے آ کے حضرت لقمان پہلی اپنے پتر کو تربیت دیا کی تھی اللہ نال شرک نہ کریں ایندے وچ راز جن دی اولاد شرک نہ کریں دی ہوئے ایسی اولاد کو اللہ پیو ماں دا فرما بردار بنانے دے مشرک اولاد پیو ماں دی وفادار نہیں ہوندی مشرک اولاد اپنے پیو ماں دی وفادار نہیں ہوندی نصیحت شروع بھی تو کے تھئیے اوے پترا اللہ نال شرک نہیں کرنا خیال کریں شرک ظلم عظیم ہے اگلی گال سنیں اللہ دی قسم دل بڑھا دے اتنے کو نقشے بیان کر کے دیوان اے اتنا پوتر بیٹھے پیوں بیٹھے دیکھ ذرا تھوڑا نقشہ دیکھ ابا اپنے پوتر کو بیا دے شرک نہ کریں اللہ دے نال شرک ظلم عظیم ہے اللہ دے وال اساں اتھائیں حضرت لقمان دی نصیحت روک دیتی ہے اساں بھی ایک بندے کو نصیحت کیتی ہے قرآن سننا چاہتے ہو اتنی تھوڑا تطبیق دیکھیں ذوق والے لوگ تو ضرور دھیان دو حضرت لقمان اپنے پتر کو سادے بارے بیٹھے آتے ہیں اسائیں تھائیں حضرت لقمان دی نصیحت کو روک دیتے سے ایک نصیحت میں عرش تو انسان کو کیتی ہے جی میں لقمان اپنے پتر کو بیٹھا دا اللہ نال شرک نہیں کرنا ایویں میں اللہ نے وال نصیحت کی تیئے وَوَسَّيْنَ الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اساں بھی انسان کو نصیحت کی تیئے تو بھی اپنے پیو ماں دا خیال کی کر سمجھ کیا آئی میں کو پتہ کیا سمجھ آئے اللہ دے جڑا پیو ماں سارے خیال دی تربیت کرے اسائیں جی اولاد کو پیو ماں دے خیال دی تربیت کرے دیں جڑا اپنی اولاد کو سارے بارے سمجھاوے اساں دی اولاد کو دے پیو ماں دے بارے سمجھے دیں جڑا اپنی اولاد کو سادہ حق دساوے اساں دی اولاد کو دے پیو ماں دا حق دسے دیں جڑا بندہ اپنی اولاد کو سادی توحید سمجھاوے سادہ کلہ ہومن سمجھاوے سادہ یکتا ہومن سمجھاوے اساں دی اولاد کو دے ابے اماں دا کلہ پیار سمجھے دے ہیں اللہ دے تو بیٹھا آدم ہے پتر کو جو شرک نہ کر اساں ول تیرے پتر کو نصیحت کرنے تو بھی پیو ماں نال خیال کیتا کر اللہ سیاں چلو تیرے نال شرک نہ کرے بندہ ہے تا گال سمجھے چندی ہے چلو تو خالق کہیں مالک کہیں رازق کہیں ایویں نا پیو ماں نال چنگائی کرنی ہے اے گال سمجھ نہیں آئی اللہ دے میں سمجھنا حاملت ہو کیوں خیال کرنے حاملت ہو امہو وہنن علا وہنن یہ تو کو نہیں پتا ہے میں کو پتا ہے توڑی امائی جائے تو کو اٹھایا تکلیفاں تو جائے برداشت کی جان 9 مہینے دا حمل اے تیری اماں دا کمال ہے برداشت کی تی رہ گئی ہے تے تو اپنی اماں دے پیٹ ج 9 مہینے ودا رہ گئی اے تیری اماں دی جرت ہے اے اساں تیری اماں دی جرت پیدا کی تی ہے اللہ دے تکلیفاں میاں وفصالہ فی عامین اجا 9 مہینے اللہ درد کہنا بھولی ہے تیری اماں پر 2 سال تک تے کو پکڑ پکڑ دودھ پیلیں دی رہ گئی ہے تیرے پٹھے مضبوط کریں دی رہ گئی ہے تیرے ہڈیاں مضبوط کریں دی رہ گئی ہے تیرے جسم دے آزاد طاقتور بنے دی رہ گئی ہے تاکہ کہیں دے سامنے کھڑا ہو سکیں تاکہ کہیں مزدوری کر سکیں تاکہ نماز دے کھڑا ہو سکیں تیری اماں اپنے سینے دا لہو تے خون کڑ کڑ کے تے کو پیلیں دی رہ گئی ہے تیرے گند ملیں دی رہ گئی ہے تیرے گندگیاں صاف کریں دی رہ گئی ہے اجاویہ دیں پیو ماں دا خیال کیوں کروں ساڑے اکل چگال نہیں اندی اجاویہ دیں پیو ماں پاگلن چبلن ساڑے مزاج دے خلاف دے کرن اللہ دے 9 مہینے اپنے پیٹ جھلن علی تکلیف دا بھی بدلہ نہیں دے سکدا 2 سال اپنے باپ دے کھیر پیون دی ماں دی جرت مزدوری نہیں دے سکدا اللہ پاک فرمے دے جی میں حضرت لقمان سادہ حیاء بیٹھے سکھیں دے اساں پیو ماں دا حیاء سکھا سکتے این سمیں جڑا رب دا نہیں ہو پیو ماں دا نہیں جڑا رب دا بن گئے سمجھو پیو ماں دا بن گئے
میرا پتر میرے اگو بڑھ بڑھ کریں دے دا مطلب ہے اللہ دا باغی ہے میں اللہ دی بغاوت جب پوتر دی سرزنش نہیں کی تھی این واسطے وال پوتر کو اللہ پاک نے باغی بنا دیتے اللہ دے پہلے میری توحید سکھا وال میں تیرے حق سکھے ساں پہلے میں اللہ دا تعارف کرا وال میں اللہ پاک تیری عظمت عزت دے چرچے بیان کرے ساں اللہ پاک آدھے حضرت لقمان نے اپنے پوتر کو نصیحت کی تھی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم تے اللہ دے والا سا نصیحت کی تھی اپنی اممہ دا بھی خیال کیتا کرو جڑی اممہ تو اپنے ماں دے پیٹ جو چاہتی رہ گئی ہے تے وال ماں دے پیٹ دے باہر آون دی تکلیف وط 2 سال کھیر پلاون دی تکلیف بندہ اپنی اممہ کو مونڈے تے جا کے کندھے تے جا کے طواف ادا کریں آئی تے حضرت عبداللہ بن عمر کو روک کے آکے سے اے دسواں میں اپنی اممہ کو گھرو مونڈے تے چاہیاں تے طواف بھی کرائیں صفا مروہ بھی کروائیں تے عمرہ پیا کروائیں اے دسو میں اپنی اممہ دی خدمتہ حق ادا بھی کیتے یا کہنا اکھاں بھی چوہاں سو آگئے آکھاں لگے کنجھے مسئلے پوچھ دیں جیڑے لحظے ویچ اممہ دے پیڑ دے باہر دنیا ویچ آیا میں جے دے بدلے چ تیری اممہ کو درد ہویا جے کو درد زیادن تکلیف ہوئی ہے اجا تک تے اون درد تے تکلیف دا بھی حق ادا نہیں ہویا کھیر پلاون تے دور دی گالے پیشاب میلن تے دور دی گال ہے استنجے کراون تے دور دی گال ہے گند صاف کرن تے دور دی گال ہے متھے بلہاون تے دور دی گال ہے کنگھیاں کرنا تے دور دی گال ہے سرمے پواونا تے دور دی گال ہے اپنے منہ والے لقمے چاہ کے اپنے بچے دی غذا بناونا تے دور دی گال ہے اجا تک تے تو جمن دا بھی حق ادا نہیں کرنا اللہ دے پہلے اپنی اولاد کو تربیت کر ساری توحید سکھا ساری کائنات دا تصور سمجھا ساری طاقت تے سارا اختیار دسا پہلے ساری وحدانیت سمجھا پیچھے اساں والوں دے دل چ تیرا پیار پیدا کر دے سو اللہ پاک فرمے دے حضرت لقمان میں نصیحت بیٹھے کرنے آل اساں بھی ول نصیحت کرنی تھی ہے لیکن ایک بات بھی مزید کی تھی سے اے انسان اگر تیرا ابا اگر تیری اماں ساری توحید دے علاوہ تے کو کوئی گال کرن شرک دی گال کرن قتل دی گال کرن چوری دی گال کرن ٹکیٹی دی گال کرن حقہ تازہ کرن دی گال کرن سگریٹ دی ڈبی منگواون دی گال کرن حرام دی گال کرن وات ساری نصیحت ہے مردہ مر ونی اپنے پیو ماں دی بات نہ منی او مننی ہے جڑی ساری توحید دے مطابق ہوئے اپنے ابے اماں دی او بات مننی ہے جڑی حیا دے مطابق ہوئے کئی پیو مائی پیٹے ہونا نا سارا قصور اولاد دا بھی نہیں ہوتا قرآن چاہتی بیٹھا کچھ نے وڈ وڈیریاں تے حاجی تے ملکیں تے نوابیں تے جامعیں دے سر رہتی سختی ہوندی ہے سارا قصور اولاد دا ہی نہیں پیو مائی ذرا تھوڑا جہاں بریکاں بنوا میں آپیں اولاد ٹھیک ٹھیک ہے حق میں کریں نہیں دیتے عدل میں کریں نہیں کیتا تربیت میں کریں نہیں کیتی اللہ دے اسامت قرآن چاکھے سے پیو ماتے کو شرک دا آکھے تا نہیں کرنا اتنی توحید پیاری شرک نہیں کرنا پہ دے آخر میں وڈے وڈے سارے اپنے کئی عقیدے جماعتی گئے ودے انہوں اوڑے دوجہ پاس شرک والے پاس وہ کیا ہی وے آدھے مجبوری ہے کیا ہی مجبوری یہ میرا نا پھپھے رہے ملے رہے بوہ دا پوتر واد بوہ ساری نہیں پرنی ودی وال مجبوری ہے تے آمنا منجنا تا پندے آمنا منجنا پندے تے اللہ دے قرآن دی آیت کو کینے کرے سے آمنا منجنا پندے اگر اتھا تے پیو ماں دی بات نہ منن دا حکم ہے اگر شرک دے مطابق ہوئے او تے وال بھی پھپھیر تھیا او والی ملیر تھیا او تے تریجی چوتھی نسل ہے اللہ تعالیٰ فرمے دے حضرت لقمان نصیحت پہ کرنے پہلی نصیحت کی تھی نے جو شرک نہیں کرنا میں شاٹ پیا کرنا اساں بدلے چہوں ویلے حق پورا کر دیتے سے اساں بدلہ لے دیتے سے اساں پیوما دے بارے نصیحت کی تھی ہے اگلی بات تے غور کر اللہ تعالیٰ فرمے دے حضرت لقمان اپنے پتر کو دوجی نصیحت پہ کرنے یا بنیا
یہ سورہ لقمان آیت نمبر 16۔ یا بنیا اے میرا پترا انہا ان تکن مسقال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یات بها اللہ۔ اے میرا بیٹا میں بابے دی نصیحت ہے، ذرہ برابر بھی کوئی شے ہوئے جتھا مرضی ہوئے، پہاڑ دی چٹان تے ہوئے، آسمانہ دے اتے ہوئے یا زمین دی تیوے ہوئے، ذرہ برابر بھی کوئی دانا کیوں نہ ہوئے، اے ذہن جرک یات بے اللہ، اللہ کو ضرور سامنے آنر دے قادر ہے۔ یعنی اللہ دے کو کوئی شے لپی چھکی بولے دے لیے ذرہ برابر ہوئے، آسمان تے ہوئے یا زمین تے ہوئے یا پہاڑا تے ہوئے، اللہ پاک فرمین دے یات بے اللہ، اللہ کو ضرور گنا سی نالدن ان اللہ لطیف خبیر، اللہ بریک بھی نہیں جان دے تھے، اللہ ہر شے کے خبردار ہے۔ این نصیحت دا کیا مطلب ہے؟ اے میرا پترا چوری چھپی جرم نہ کیتے کر، اللہ سارے معاملات کو ظاہر کرن دی طاقت رکھ دے۔ رات دی تاریکی شراب پیندے ودے ہوندن، روڈیں تے تکی ودے ہوندن، کدیں ایسے جو نہ آونجے، پولیس دا ڈالا نہ آونجے، ای بدبخت دے دل پولیس دا زیادہ ڈر رہے، اللہ دا ڈر گئے نہیں، اللہ دے سامنے چک چک شرابہ پیا پیندے، لیکن تھانے دار دا ڈر رہے۔ یا گال سمجھائی ویندی پئیے، حضرت لقمان آدن اللہ نال شرک نہ کیتا کر، نمبر 2 اللہ دا ڈر دل وچ رکھیا کر، خیال کر متا آنکھیں جو میں اے بھی کر گنسا ہونا دھارا چھا گئے، انہیں اے بھی کر گنسا رات دی تاریکی ہو گئی ہیں۔ اے میرا بیٹا پاہمیں ایک ذرہ برابر دانا ہوئے، آسمانہ تے ہوئے، زمین تے ہوئے، پہاڑا تے ہوئے، یات بے اللہ، اللہ کو ضرور سامنے گھنا سی۔ جنہ اللہ لکے ہوئے ذرے کو آن سکتے، تیرے میرے رات دے کیتے ہوئے جرم اللہ نہیں آن سکتا ہیں۔ آنکھیں سے کنہیں پتریں کو خیال کیتا کروے، اللہ دیتا پہ ہر جاتے ہیں، اللہ دیتا پہ ہر جاتے ہیں، اللہ دا خیال کیتا کر، اللہ ہر جاتے دیتا پہ، اللہ بریک بھی نہیں جان دے، پردے دے پرلے معاملات اللہ جان دے، ایک ایک شاید اللہ دی نظر ہے۔ وہ ایک استاد گیا نا مدرسے، طلباء دا امتحان گنن تے مرغی دے دیتی سی، ایک ایک چھری دے دیتی سی، بھی تو سمجھو اتھاں ذبح کرو جتا کوئی نہ پیا دے دو دے، کوئی گئے اتھا کھجی دے منڈے ذبح کر رہا ہے، کوئی کہنا پیارے دا، کوئی گئے اپنی بیٹھک تے ذبح کر رہا ہے، کوئی اپنے کلہے کوٹھے چندروں کنڈی چڑی تیسی ذبح کر رہا ہے، سارے چاہتی ودے تے ایک بال چھری بھی چاہتی ودے تے مرگی بھی، بولو انہیں کہ آج وقت تیری خیر کہنی تے کو کوئی جائی ہو جینے لبھی آگئے استاد ہیں کہ ہاں بھی کسی میں ذبح کر آیا فلانی جاتے فلانی جاتے فلانی جاتے، چلو بھی تُساں سارے ٹھیک ہو، تائیں کیوں نہیں ذبح کی تھی؟ وہاں کہ استاد جی تُساں پہلے اپنے سوال تے تک غور کرو، تُساں فرمایا اتھاں ذبح کرنی ہے جی تک کوئی نہ پیارے دا ہوئے، میں کھجی دے منڈے چے ذبح کرن دی خاطر بیٹھا، میں دیتا تک کوئی نہیں پیا اڈو اڈو، لیکن والخیال ہے رب تا دے دا پائے، اللہ تا دے دا پائے، کی میں لوگ سکنا میں کمرے چندروں کونڈی دے کے ذبح کرن پیاں، میں کو خیال آئے اللہ تا دیتا پائے۔ استاد دے اکھاں وچوں پانی آ گیا ہوں کہ ساری کلاس ناکام تا فیل ہے، تو کلہ پاس ہیں، ایو کوئی سمجھاونا چاہنا ہمیں جتنا مرضی لکو اللہ دی نظر کے نہیں لوگ سکتے، جتنا مرضی چھپو اللہ دی قسم ہے کیڑی کیڑی بات سمجھاؤں۔ حضرت یوسف جلے زلیخہ دے سامنے کھڑے ہیں نہ ہوا دی مرڑے، حضرت یوسف علیہ السلام آدھے ہیں میڈا نہیں ہے کہ آکھنے خدا لیتا پہ تے او وقت بھتیں دی پوجا کریں دی خدا ہے کہ بیا ہاتھ دا بنیا ہویا نال لا تھا اندھے ہوتے کپڑا جیسا چیسی بھی ہون چلو دیکھ خدا کہنی پہ دے دا وہاں کہتا ہے کو نہیں پتا میڈا خدا ہوئے جڑا پردیاں دے پار بھی جان دے ایمیں یا کہنا یہ تربیت پیا کریں دے حضرت لقمان اپنے پتر دی دسو جیڑا پوتر جیڑی اولاد ہی ہو جی تربیت سکھے وہ مجرم تے گناہگار بن سکتی ہے۔
حضرت لقمان آدن پہلی نصیحت اللہ نال شرک نہ کیتا کر تے دوجی نصیحت آئی جیڑی شاید دنیا چوے اللہ کو سامنے کر کے رکھ دے اگلی بات تے غور کر تریجی نصیحت اشارت کرا یا بنیا اے میرا پترا حاکم الصلاۃ نماز قائم کی تھی کر کیا بس یہ نصیحت کی تھی کرو اپنے بالیں کو یا بنیا اے میرا بیٹا حاکم الصلاۃ آئے تریجی نصیحت آئی چوتھی نصیحت کیا آئی وامر بالمعروف اچھائی دا حکم دیتا کر پنجویں نصیحت کیا آئی ونہا عن المنکر برائی کے رو کیا کر چھویں نصیحت کیا آئی واصبر علی اے میرا پترہ ہے چھویں نصیحت ہے جدہ بھی کوئی دھاک لگی صبر کیتا کر دھار دھار نہ کیتی کر پیو دا متا نہ لجوا میں شیر بانی شیر کدنا سا اولاد کو تعلیم لیتی اپنے پتر کو آپ اس طرح مار کے تھانے گئے بیٹھے ہونے بے صبری دا مونڈ تتائیں بدھے قصور دے نہیں حکمرانے دا یہ چھویں نصیحت اے میرا پوتر جنا دھک لگی جنا دکھ آوی جنا بہتان لگی جنا الزام لگی جنا خسارہ آوی جنا ازمائش آوی جنا بخار تھی جنا تکلیف تھی میری نصیحت وصبر کیا کیتا کر کتنی نصیحتاں تھی گئی اپنی اولاد کو صبر سکھا ونیو ستویں نصیحت پہ غور کر اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے حضرت لقمان اپنے پتر کو بیٹھے آدھے وَلَا تُسَعِرْ خَدَّكَ لِلنَّاسِ اے میرا پترہ جے تک جیندہ رہے تیری جتی زندگیوں میں کدیں لوگیں کے بے رخی نہ کیتے کر متھے تے واٹ نہ پاتا کر لوگیں کو جنہ بھی ملیا کر خندہ پیشانی نال ملیا کر اے نہ ہوئے جو لوگیں کو دیکھیں تے منہ ودا سجاویں لوگیں کو دیکھیں تے آکڑ ودا کریں اینا کری میں لقمان دی نصیحت ہے لوگیں کے اپنے رخسار گنا پیا پھیریں اے 8ویں نصیحت تے غور کر تے نالا کن بیگن والا تمشی فی الارض مارا اللہ دی زمین تے کریں آکڑ نال نہ پیا ٹوریں کتنا آل بولو کیویں ٹر دیں آسا آدھے بات بناویں کھولی کیمرہ پتہ لگے فوز ہے اللہ دی قسم ہے قرآن دے خلاف جھکنا لیکن اللہ اٹھیں کریں دے جھکنا لیکن اللہ اٹھیں کریں دے عجیب بندے ہیں یار آپ میاں مٹھو بن دیں سٹیٹس بھی اپنا واٹس اپ بھی اپنی فیس بک بھی اپنی تے ساری بھوت تے پوزے بھی اپنے چاستہ تاں ہے میری تعریف غیر کرے میرا سٹیٹس دوجھا بندہ لاوے مزہ تاں ہے تو کون میں خام غہارش ہے اپنی تریجھے واللہ دا بندہ یہ کوئی کمال تا نہیں ایدہ کیا کمال ہے آکڑ دی کیا ضرورت ہے تکبر دی کیا ضرورت ہے اگلی بات حضرت لقمان نے کی تھی ذرا سمجھی پترا زمین تے آکڑ نال نہ پیا چلنے اے میں ابے دی نصیحت ہے یہ 8ویں نصیحت ہے کہ نال آدن پتہ ہے کیوں ان اللہ لا یحب کل مختال فخور آکڑ کرنا لے نال اللہ پیار نہیں کر رہا آکڑ نہ پیا کریں یہ کتنی نصیحتیں تھی گا 8 کتنی 9ویں نصیحت حضرت لقمان اپنے پتر کو آدن وقصد فی مشیک جڑے ویلے چلیں تے اعتدال نال چلیا کر نرم چال چلیا کر تیرے چلن نال کہیں کو نقصان نہ ہوئے تیرے چلن نال کہیں کو تکلیف نہ ہوئے اللہ دے نبی پاک دے بارے صحابہ دن سارے نبی کریم ایویں ٹر دیاں جویں چاڑھی تو تلے پہلانے ہوئے چاڑھی تو جڑا تلے لہے کیویں ٹر دے جھلیج کے تے نیو کے اساں تو ہر ویلے ہی میں ٹردے ہیں ہر ویلے ہی میں ٹردے ہیں جو اللہ دی پناہ
نہ کیتا کر جڑے ویلے چال چلنے ذرا نرمی اختیار کیتی کر واغضض من صوتک ڈامی نصیحت ہے نالا دن وے پترا جدہ بھی علایا کر اپنی آواز نرم رکھی کر لہجہ بھی ذرا تھوڑا جیاں ہولا رکھیا کر اچھا اچھا نہ لایا کر واغضض من صوتک ان انکر الاصوات لو صوت الحمیر اچھی آواز جڑی ہوندی ہے گڈا دی آواز ہوندی ہے اچھی آواز جڑی ہوندی ہے گڈا دی آواز ہوندی ہے